Subscribe now and press the bell icon. Never miss an update. السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور شیرا بھرا؟ الحمدللہ، حامد بھرا، کے حال ہے؟ شکر ہے اللہ دا۔ کیویں آون ہویا؟ آ سوٹ سواونا راتی مہندی آ۔ اچھا۔ مینوں انج چاہیدا۔ ٹھیک، مینوں لگدا تیرے بھرا دی شادی ہے۔ ہاں، میرے بھرا دی۔ ہاں، گلو دی۔ ہاں، گلو دی شادی۔ اچھا، اچھا۔ تے مینوں اج شامی سوٹ چاہیدا۔ ضرور بھائی جان۔ ہاں۔ کے سلائی لے رہے ہو جی؟ سلائی یار، توں بھرا بندہ ہویا۔ ہاں۔ 500 لویندی ہے تے توں 550 دے توں۔ اے ہن بھرا دا وی دس کے دا۔ کیش آ؟ ہاں۔ نہیں، رعایت کیتی ہے یار تے۔ نہیں، ناجائز کیتی ہے یار۔ ہاں۔ ناجائز نہیں کیتی۔ لوکاں کولوں 500 لویندا ہے۔ ہاں۔ تیرے کول 550۔ چلو ٹھیک ہے، مڑ سی دے۔ ہاں۔ میں مڑ چا لیساں۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ شامی چا لئیں مغرب ٹائم۔ ہاں۔ اے سوٹ بڑا مہنگا۔ اچھا۔ ہاں، بڑے شوق نال سیونا، بڑے پیار نال۔ چلو، اچھا۔ کوئی ڈانگ مانگ نہ لگے۔ توں پریشان نہ ہو، جیہڑا تیرا پچھلا سوٹ سیتا ہے، تیری پیمائش، توں پیمائش صحیح نہیں۔ ہاں، پیمائش۔ بس اسے تے سیپ جاسی۔ ہاں۔ آ پیسے لے لا، اچھا۔ شادی تے لگ جاندے۔ ہاں۔ ہور میں تینوں کو بقایا گل، ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے، 50 روپیہ مڑ دیساں۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ شامی توں سوٹ چا لئیں۔ ہاں۔ ٹھیک ہے۔ 400۔ ہک سوٹ تاں آ گیا چنگا مہنگا، 4-5 ہزار والا۔ ہک دو ہور آ گئے نا، تے میں دکان ہی اتھوں پٹ کے تے پشاور اپنے بیلی پٹھاناں دے لگ جانا۔ اللہ کرے، آ دعا منگدا پیا، ہک دو ہور سوٹ آ ونجن نا، تے میں دکان پٹ کے بھگ جاونا۔ سوائی بھائی پہلے دے گیا 500 روپیہ، تے 50 پچھے دیسی۔ چلو خیر، 500 تاں آ گیا۔ آندا پیا۔ اللہ کریسی تے چنگا جگاڑ لگسی۔ اوئے آؤ جی ٹیلر صاحب۔ جناب بھائی ٹیلر صاحب، یار۔ ہور چوہدری صاحب؟ یار۔ اچھا۔ اے یار، بہترین کر کے سیونا، میلے تے جاونا میں شامی۔ اچھا۔ بہترین سیتا ہووے۔ توں پریشان نہ ہو۔ چوکھی سوائی مار۔ یار، لوکاں توں تاں 500 لویندی ہے، توں بھرا بندہ یار، 600۔ چنگا یار، توں بھرا ہے یار، 500 لاؤ میرے کول ہی، میرے کول ہی اوہ 500۔ چلو ہن فی الحال 500 دے جا تے شامی 100 دے کے سوٹ چا لویں۔ نہیں یار، ایہہ 500 روپیہ ہے یا ہور میرے کول کوئی نہیں یار۔ چلو 50 ہور دے چھوڑیں یار۔ نہیں یار، چنگا بھرا بندہ یار۔ نہیں یار۔ ٹھیک ہے، چلو ہن۔ ہک گاہک اگے 500 دے گیا، تے ہک ہور آ گیا 500 والا۔ اللہ کریسی ہک دو ہور آ ویسے، تے شام تائیں دیہاڑی کھری، دکان پٹ کے اتھوں فرار، پشاور بیلیاں دے پٹھان دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور حسن بھرا؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے؟ ہاں۔ کیویں؟ سوٹ سواونا یار۔ اچھا۔ ہاں، اگوں اپنی ہک منگنی جی آئی کھلوتی چھوٹی جئی۔ ہاں۔ تے میں سوٹ میں سوا لئیں، پیمائش اپنی دیون آیا کھلوتا۔ نہیں، سدھو پہلے ناپ دے نا مڑ۔ ہاں، ذری کی نہیں کائی اور پر ہونی چاہیدی۔ او یار، توں پریشان نہ ہو، لما پاؤ۔ میں چبا۔ نہیں، لما پاؤ۔ میں، ہاں۔ Oh, no, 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 no. Oh, no, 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 no. صاحب، تیرا ہو گیا؟ ہو گیا؟ ہاں۔ بڑا مشکل نال دیوایا میں۔ تے سوٹ کدے ای؟ سوٹ بادشاہ جہاز تے لدیا ہویا۔ دبئی چ مارا بھرا میرا گیا ہویا ای کم کرن۔ پیمائش پہلے دے لئی اے تے سوٹ ہن پیا لدیا ہویا۔ میں آکھیا مڑ کم دھندے بندہ روز ویندا، پیمائش دیونی مشکل ہو ویندی ہے۔ اچھا۔ تے بڑی مشکل ہے میں دیوائی اپنی۔ ناں تیرا حسن جانی ہے نا؟ حسن جانی۔ اچھا۔ پیمائش کھڑیونی نہیں چاہیدی باہر۔ باہر توں پریشان نہ ہو۔ توں آپ باہر کھڑی جاویں، میری پیمائش نہیں کھڑی۔ او نہ کھڑیسی یار، آ تے نہیں کھڑی۔ بڑی مشکل نال میں دیوائی اپنی پیمائش۔ اچھا۔ ہاں، ایہہ نہیں کھڑیونی چاہیدی۔ چلو ٹھیک ہے۔ ایہہ کھڑی گئی، سمجھ میں کھڑی گیا۔ سمجھا دو ودھیا سوٹ دے گئے مینوں۔ تے 1000 روپیہ ہی دے گئے۔ ایہہ تاں مینوں لگدا کوئی پاولی دا بچہ آئی۔ فرمائش پہلے دے گیا تے سوٹ پیا آہندا شامی لے آساں۔ آ سوٹ انجے کھلارے ہن، آمدا ہے کوئی نہ۔ میری صلاح ہے میں دکان بند کرینا تے وینا اتھوں۔ اے، دکان بند پئی اے، میرا سوٹ لے گیا 4000 دا، 500 روپیہ ہتھوں دتا، کدے گیا؟ بھائی ہورا، گل سنیا۔ جی بھائی جان۔ اے عامر ٹیلر کدے گیا؟ بھائی تے دکان بند کر کے بھاگ گیا ہویا۔ میرا 4000 دا سوٹ لے گیا، 500 ہتھوں دتا، میری اج رات شادی ہے۔ اے بھائی پنڈی گیا ہویا۔ ہن کے بنسی؟ تہانوں پتہ با۔ سوٹ لے تے وگ گیا پنڈی۔ کون؟ عامر۔ اوئے، او تاں میرا ہی لے گیا خنزیر، او کدے گیا کدے؟ پتہ نہیں کدے گیا۔ او ذاتا 200، 200 لا کے، او ذاتا، او تیرا سوٹ آیا۔ میرا 4000 آ۔ او ذاتا 200، میرا تاں 3000 والا سلائی چوکی لے گیا۔ میرے کول 500 لے گیا۔ او 200، میں تاں حالے ایڈوانس صرف 500 کی رولا پائی کھلوتے ہو؟ او عامر ٹیلر ساڈا سوٹ دھوڑ اڈیا لے گیا، او ساڈی تاں رڑی کڈھ گئی۔ نس گیا کدے دکان چھڈ کے؟ نس گیا۔ تیرا کدے سوٹ؟ تیرا سوٹ کدے؟ تیرا سوٹ کدے؟ میرا سوٹ کوئی نہیں، پر کتی دا پت میرا فرمائش لے کے نس گیا۔